لو ہاں جی، اج دیکھو اسی تہانوں کتھے لے آئے ہاں۔ چیک کرو، فیر نہ آکھیو میں تہانوں دسیا نہیں سی۔ اس ٹائم میں کتھے موجود ہاں۔ اج ستواں روزہ ہے تے پہلاں کرنے آں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ جی، ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ جیسا کہ تہانوں میں لوکیشن دسی ہے، دیکھ لو اس ٹائم میں کتھے موجود ہاں۔ تے اس ٹائم اسی موجود ہاں باہو ہوراں دی حویلی دے باہر کھلوتے ہاں۔ تے بڑے سارے دوستاں دے کمنٹس آئے سی، جدوں پہلاں وزٹ کرایا سی نا حویلی دا، تے بندیاں نے آکھیا سی کہ اک وار فیر وزٹ کراؤ۔ تے باہو ہوراں آکھیا سی ذرا میں بطخاں دے پتہ نہیں کوئی بچے شچے لیاندے نیں یا کی حساب ہے، کوئی نویں آئٹم آئے گی نا تے فیر تہانوں وزٹ کراں گے۔ تے ہن اسی حویلی نہیں کہاں گے، اسی دا ناں رکھ لیا منی زو باہو ہوراں دا۔ تے ہن چلنے آں تہانوں زو وچ لے کے سرکار، تے جیہڑا جے نا بلا تاخیر تسی سارے انتظار نہ کرو۔ تے اندر چلنے آں اسی زو وچ تے تہانوں لے کے سرکار۔ ایہہ تکو اساں اندر انٹر ہو گئے جے۔ اندر وڑدیاں ساتھ ہی تسی چیک کرو گے، تک لو ماشاءاللہ اصیل ککڑاں دے جوڑے۔ اوہ انڈا وی ماشاءاللہ باہو آندے پتہ ہی کوئی نہیں۔ اوہ تکو انڈا وی پیا جے۔ ایہہ تکو، تہانوں شاید میرا کیمرہ دکھا سکے، جالی لگی ہے نا، انڈا وی اندر پیا ہے۔ واہ جی واہ۔ تے باہو ہوراں لگدا پتہ ہی کوئی نہیں ہے۔ تے لو ہاں جی، اسی اندر آ چکے ہاں، انٹر ہو چکے ہاں۔ ایہہ باہو ہوراں نے سلائیڈ وی بچیاں واسطے بنائی ہے، تھوڑے ریڑھدے آؤ تھلے۔ تے ماشاءاللہ دھیان کریں۔ تے ایہہ دیکھو جی، ایہہ بطخاں واسطے کم تیار ہے، باہو ہوراں نے جالا شالا بنوا چھڑیا۔ ایتھے پانی بھرن ہوئے گا تالاب، اوتھوں پچھوں بطخاں آیا کرن گیاں بڑیاں جیہڑیاں ہو گئیاں۔ نہ، نہ، وہ نہیں لینی، وہ گر جائے گی، یہ گر جائے گی۔ اچھا، لیتے ہیں ابھی، ویٹ کر۔ تے لو جی، اسی سب توں پہلاں تہانوں دکھانے آں، تک لو بچے شچے نکلے جے۔ پچھلی وار جدوں وزٹ کرایا سی نا، اودوں کوئی بچے نہیں سن۔ پہلاں اسی تہانوں تکانے آں جی بطخاں دے بچے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ دیکھو جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ تکو، ایہہ چیز تہانوں اساں تکانے واسطے لیاندی سی سب توں پہلاں۔ سبحان اللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ جے رونقاں۔ ایہہ باہو ہوراں نے، باہو جی، ایہہ ککڑی تھلے کڈھائے جے سارے؟ ایہہ ککڑی، ایہہ تک جی، اس مرغی نے بطخاں دے بچے کڈھے جے، دو، چار، چھ، اٹھ، 10 بچے۔ تے تسی ایہہ دیکھو، ماشاءاللہ کڈے سوہنے پئے لگدے نیں۔ ماشاءاللہ، تک لو مرغی نے کڈھے جے بطخاں دے بچے۔ یہ تو ڈک ہے بیبی، بریک بریک۔ ادھر، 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 پیچھے ہو جانا، پیچھے ہو جانا، پانی سے باہر نکل جائیں گے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، تکو ہاں، کیا بات ہے جی، سبحان اللہ، سبحان اللہ۔ آجا، آجا، آجا۔ دیکھو ہاں جی، بچیاں نے ببلیاں پائیاں نیں، بچے خوش ہوئے نیں، فیضان وی تے نوری وی۔ او نہیں کرو، چھوڑ دو۔ ہیں؟ او چھوڑ دے۔ آ جاؤ باہر، آ جاؤ۔ ویٹ کرو، ادھر ہو، ویٹ کرو، مارے گا۔ آؤ ادھر، مرغی کے بچے دکھائیں آپ کو، ادھر آ جاؤ۔ ہاں، مرغی کے بچے، وہ دیکھو سامنے، وہ سامنے دیکھو۔ تے ماشاءاللہ جی، بڑی اعلیٰ چیز کڈھی ہے جلے۔ اصل ایہہ گھر ہے۔ اصل انہاں دا گھر باہو ہوراں نے ایہہ تیار کیتے ہے۔ ہاں، ایہہ کھڈے وچ۔ تے ایہہ جیہڑا جے سرکار عالی کے جیہڑا نا، ایہدے وچ پانی شانی بھرن گے سارا تے بطخاں کھیڈن گیاں فل۔ تے ایہہ دیکھو کہ وی او نہیں کرو، او تکو جی، انہاں نے بڑا تنگ کیتے ہے، تہانوں پتہ ہے۔ وہ مارتی ہے۔ تے ہن باہو ہن کھولسن جی مرغیاں، تہانوں سین دکھانے آں۔ ٹھہر جاؤ، ٹھہر جاؤ، سین دکھانے آں تہانوں۔ ایہہ تکو۔ ہاں۔ او، اوئے۔ لو ہاں جی، مرغیاں ہی مرغیاں آ گئیاں جی، تک لو۔ دے، پیچھے ہو جاؤ، پیچھے ہو جاؤ۔ ایہہ لو جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ واہ جی واہ۔ ایہہ تکو جی نظارے۔ ایہہ نا۔ ایہہ نظارے۔ باہو جی، انڈے شنڈے آئے کوئی نہیں؟ انڈے آئے نیں۔ دادو جی، اندروں تہانوں انڈے وی دکھانے آں۔ ایہہ مرغیاں دا خانہ جے۔ ہیں، انڈے کتھے گئے؟ اوہ، ایدھر تاں کجھ وی نہیں۔ ایہہ انڈے پئے جے جی، ماشاءاللہ۔ ادھر آؤ۔ اوہ تکو جی، ماشاءاللہ، چار انڈے پئے جے۔ او ادھر آ جا، ٹوٹ جائے گا۔ ادھر آ جا، ادھر آ جا، باہر آ جا۔ ماشاءاللہ جی، باؤ ہوراں نے بہترین ماحول بنایا ہے۔ اوئے، اوئے۔ ماشاءاللہ جی، تک لو تسی، تہانوں سارا وزٹ اک وار فیر منی زو، ہن اساں تاں ناں رکھ چھوڑیا منی زو۔ دیکھو جی، ماشاءاللہ رونقاں لگ گئیاں حویلی وچ۔ ایہہ چیک کرو تسی، اوہ تتلیاں وی آئیاں باؤ ہوراں کول تے اساں تکیاں نہیں۔ اوہ تہانوں دکھانے آں جی، تہانوں زوم کر کے دکھانے آں۔ ایہہ دیکھو ہاں، تتلیاں وی باؤ ہوراں نے رکھیاں لیا کے، واہ۔ تے میں آہنا جی رونقاں، رونقاں لگیاں جی۔ ایہہ جے منی زو جنوں کہیا جاندا ہے۔ آؤ جاؤ، آ جاؤ، مرغیاں دیکھتے ہیں، آ جاؤ، آ جاؤ میرا بیٹا، آ جاؤ۔ نہ، نہ، وہ گر جائے گی ادھر سے۔ فیضان خوش ہے جی، تے بٹ صاحب وی خوش نیں۔ ایہہ تکو دھپ لوا رہے مرغیاں وچ۔ تے باؤ ہونی اوپر چڑھ کے جے لگدا کوئی کبوتر شوتر کھول سکدے ہیں۔ چار۔ اوہ میں کہیا ٹائمنگ وکھری وکھری ہوندی ہے نا۔ تے جی ماشاءاللہ بہترین ماحول ہے۔ ایہہ تکو ساری عوام اوپر ہن جاندی ہے۔ فیضان میرا خوش ہویا ہے۔ فیضان، مزہ آ رہا ہے؟ ہاں، کہندا مزہ آ رہا ہے۔ واہ جی واہ، میرا پتر مگر ہے نا، انشاءاللہ تعالیٰ اینوں میں حویلی بنا کے دینی ہے ایہدے نال دی۔ تے ایہہ تکو بطخاں دا کہیا نا، انہاں دے ڈر خوف ختم ہویا نا، ایہہ تکو پانی وچ فیر وڑ گئیاں۔ بڑیاں پیاریاں لگدیاں قسم خدا دی۔ کیا ہوا نوری؟ اوہ تکو جی لکے کبوتر کھل گئے جے باؤ ہوراں دے۔ فیضان ادھر آ جا، اندر نہیں جانا، مرغیاں ماریں گی۔ ایہہ تکو ہاں جی، باؤ ہوراں نے لکے کبوتر وی کھول چھڈے جے۔ واہ جی واہ جی واہ، تہانوں اوپر چڑھ کے دکھانے آں۔ کیا؟ نہ، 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 پتہ نہ کھولیں۔ او مار سے اٹھ جاسے نہیں۔ کیا؟ او تکی نہ کھولیں، ککڑ لڑ پیسے نہیں۔ یہ نہیں کھولنے نا، ماریں گے وہ۔ اچھا، دے دیتے ہیں، تمہیں دے دیتے ہیں۔ اے تو گر جائے گی۔ ایہہ تکو جی کینی اوکھی پوڑی ہے۔ چلو، چلو۔ بارے کڑی جیہڑی ہے نا، آرام سے، آرام سے۔ بچاؤ کتھے، وہ چڑھ بھی گئی ہے، تینوں بچاؤ۔ وہ چڑھ بھی گئی ہے۔ تے آہدا مینوں بچاؤ۔ بڑھ جائیں، اس کو سلاد ویسے۔ چلو، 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 چلو۔ آ جاؤ جی۔ چلو نا۔ آ جاؤ۔ چلو۔ او جائیں، جائیں، اک کھلو سے۔ اے لو جی، نوری بڑا تنگ کیتے ہے۔ ٹھہر جاؤ، ٹھہر جاؤ جی، ٹھہر جاؤ۔ چلو چھوڑ دیو جی۔ واہ جی واہ، اے بڑی تیز ہے، صحیح گل آہدی ہے۔ باؤ ہوراں نے بابا جی اندر سلائیڈاں وی لائیاں، واہ جی واہ۔ تے او نوری میری چڑھ وی گئی ہے، اے ہیلپ ہیلپ کردا پیا۔ او تک چڑھ وی گئی ہے، او چڑھ وی گئی ہے۔ تے ہن فیضان صاحب دی باری ہے سلائیڈ لین دی۔ پاؤں سیدھے کر۔ سیدھے کر پاؤں۔ چھوڑ دیو۔ او آہندی ہے میں آپے لیساں۔ او بڑی تیز آہندی۔ آ جاؤ۔ اے تیز ہے زیادہ۔ اوئے، اوئے، او بس کرو تساں کھیڈ۔ بس۔ تے ماشاءاللہ جی تک لو، رونقاں لگیاں جے باؤ ہوراں دی حویلی چ۔ کیا بات ہے، باؤ ہوراں نے بابا جی سارا کم بہترین ماحول بنایا ہے۔ اے تتلی۔ آ جا نیچے آ جا۔ آ تالا لگ گئی، آ جا۔ تے ماشاءاللہ جی ہر خانے چ بچے آئے نیں بابا جی، ہر خانے چ اصیل بچے پال رہے نیں جوڑے۔ نہیں کا کھولنا نہیں، بھاگ جائیں گی یہ، وہ مارے گی نا مرغیاں۔ او نہیں نا۔ نہیں، نہیں پکڑنی، وہ بچے ہیں، ابھی مر جائیں گے۔ نہیں نا پکڑ، او نہیں نا پکڑنا، ویٹ کر۔ اچھا پکڑتے ہیں، ابھی ویٹ کر، ابھی ویٹ کر تھوڑا سا، مجھے فلم بنانے دے، پھر پکڑتے ہیں۔ تے ماشاءاللہ، ہیں؟ کیا ہوا فیضان؟ اچھا، پکڑنے ہیں نا، ویٹ کر۔ تے ماشاءاللہ جی، تکو ادھر بچے ہی بچے، بچے ہی بچے۔ باؤ ہوراں نے، بابا جی ماحول بنایا اے باؤ ہوراں نے، صحیح نہیں۔ ادھر آ جا، پچھے دروازہ بند۔ او ادھر ہو نا، او ادھر ہو توں۔ اوئے۔ ہاں، ادھر آ جا۔ بچے پکڑتے ہیں۔ باہر ہو نا، میں پکڑاتا ہوں۔ آ جا، ادھر آ جا، ادھر آ نا، پھر بچہ دیں گے پکڑ کے، ادھر آ۔ او آ نا باہر۔ او چل، بیبی آ گیا، بیبی آ گیا۔ اوئے۔ پکڑنا۔ لو ہاں جی، پکڑ، پکڑ ہن۔ اینج نہیں صحیح طرح، ایسا پکڑنا۔ اے مٹھے دا۔ دیکھو جی، ماشاءاللہ، باؤ ہوراں نے انجیر وی لائی ہوئی اے تے لگیا وی اے جے پھل، تہانوں میں دکھاواں، چیک کرو تسی۔ انجیر لگی اے بہترین قسم دی۔ تے اے مٹھیاں دا پھل لگیا جے۔ او ادھر آ، ادھر آ فیضان۔ او یہ۔ او ادھر آ چلیں۔ آ جا، آ جا میرا بیٹا، آ جا۔ چلو ادھر۔ لو جی، آہندا میں بطخ دا بچہ پکڑنا اے۔ اوئے، نائس۔ ہاں، صاف کر۔ او اینج کر کے دباندی توں، اینج کر کے۔ لو جی، بچے خوش ہوئے نیں، انجوائے کر رہے نیں صحیح منی زو وچ۔ ایہہ تے بڑے اتھرے نیں باؤ جی۔ ایسے نہیں پکڑتے، یہ دیکھو کیسے پکڑتے ہیں۔ تے لو جی، کہ وی جیہڑا امید کرنا تہانوں اج دی ویڈیو ساڈی پسند آئی ہووے گی۔ بطخاں دی، باؤ ہوراں دے منی زو دی، ماشاءاللہ بڑیاں رونقاں باؤ ہوراں نے ودھا لیاں۔ تک لو بچے صحیح انجوائے کر رہے نیں، تک لو الحمدللہ۔ تے امید کرنا کہ تہانوں ساڈی اج دی ویڈیو پسند آئی ہووے گی۔ ویڈیو پسند آئے، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو، لائک کرو، کمنٹس کر کے ضرور دسیا کرو۔ دیکھو، کمنٹس تساں کیتے نیں تے اسی تہانوں سرکار اک وار فیر دوبارہ منی زو دا وزٹ کروایا اے۔ تے اے باؤ تے سرکار اس ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرو، وائرل کر دیو اس نوں۔ تے اس ولاگ نوں اتھے ہی اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھے۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ تے دیکھ لو منی زو، پسند آئے تے ضرور کمنٹس کرو۔ باؤ ہوراں دے اندر وی رکھیاں جے مرغیاں، رکھو۔ باؤ جی کتھے کتھے سنبھال کے رکھیاں جے۔ اے ککڑ بڑا ظالم کڈھیا جے۔ واہ۔ تے ٹھیک ہے جی، لو you ہو گیا۔ جے پسند آوے تے دسیو، فیر تہانوں کسے ہور وی انشاءاللہ زو دا اسی وزٹ کرواں گے۔